اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة. ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس آیہ مبارکہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا چوتھا پارا، پارے دا رکوع نامہ، سورت دا نام آل عمران، سورت دا رکوع 18واں. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے
اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ دے وچ نازل فرمایا۔ صاحبو بزرگو میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج رمضان المبارک کا تیسرا خطبہ جمعہ اور آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر بیٹھ جا بیٹے بیٹھ جا، کی گل بیٹھ جا تھلے، پانی آیا کہ نسے پھر دے ہو؟ مسلمانوں دے اندر ایک بہت بڑی کمی اور کوتاہی جیڑی پائی جاندی ہے، میں اس کا تذکرہ کرنا چاہنا۔ مسلمان تہجد گزار ہوئے، صلہ رحمی کرنے والا ہوئے، اخلاق دا اچھا ہوئے، حج کردہ ہوئے، عمرے ادا کردہ ہوئے، حقوق العباد کا بھی خیال رکھدہ ہوئے، لیکن جدو وقت آتا ہے نا زکات دین دا، ادو کمزور ہو جاتا ہے، آندا ہے لو دیکھو اینی محنت کر کے میں رات دن ایک کر کے اینا مال کمایا ہے، اینا بینک بیلنس بنا لیا ہے، تے ہن مینوں آندے نے کہ زکات دے۔ سارے نیک کم کرتا ہے لیکن زکات دیندا نہیں۔ آج معاشرے دے اندر اگر نظر دوڑائی جائے نا، تے انسان پریشان ہو جاتا ہے۔ ہر گلی دے اندر، ہر محلے دے اندر، ہر پنڈ دے اندر، ہر قصبے دے اندر، ہر دیہات دے اندر، ہر شہر دے اندر، بلکہ اس طرح سمجھ لو کہ اگر اس ملک پاکستان دے اندر 20 یا 22 یا 25 کروڑ مسلمان بستے ہیں،
इन्हां दे अंदर तादाद अगर ज्यादा ना रखी जाए, कम अज कम 1 लाख बंदा तो ऐसा मुसलमान होएगा ना कि जिदे उत्ते ज़कात बनदी है और ज़कात नहीं देंदा। अगर 1 लाख बंदे नूं इंसान नजर दौड़ाए कि ज्यादा नहीं, अगर साल की 1 लाख ही ज़कात बनती होवे ते किथे गल पहुंच जाती। और ये ज़कात सही माने दे अंदर दे दी जाए ते मुआशरे के अंदर कोई गरीब नजर आंदा, कोई माड़ा नजर नहीं आता, बल्कि 1 लाख बंदा अगर सही तरीके ना ज़कात दे दे ना ते आइंदा साल वो कम अज कम को 1000-2000 बंदा स्टैंड हो सकता है जिहड़ा ज़कात देगा, मजीद वध सकता है। दुआ करो अल्लाह सानू सही माने दे अंदर मुसलमान बना देवे और ज़कात अदा करने वाला बना देवे। ज़कात का लुग़वी माना है पाक होना, वधना, नशो नमा पाना। और आम इस्तिलाह के अंदर ज़कात उन्हें आख्या जाता है कि साल गुजर जाए, हर साहिबे निसाब मुसलमान अपने माल दे विचों शरीयत की मुकर्रर करदा मिकदार जेड़ी है ना ओदे मुताबिक ज़कात देवे ते हकदार लोगों तक पहुंचा देवे। और ये ज़कात जेड़ी है साडी सोच है कि माल घट जाता है, क्यों जी इवें ही है ना। अल्लाह ने माल दिता है, बैंक बैलेंस दिता है, अगर किसी भी 5-7 लाख ज़कात बन जाती है वो हुण सोचन बह जाता है, हाय हाय 5 लाख ज़कात देंगा तो पिछे बचेगा की? 5 लाख रुपया ये मैं ज़कात दे दिया, ओदे उत्ते सप बन के बह जाता है। बल्कि कई बंदे ऐसे ने, दुआ करो अल्लाह उन्होंने कोलों बचा के रखे। आ जेड़े सूद का कारोबार करते हैं ना, मेरे महल्ले के अंदर एक बंदा सूद का कारोबार करता है, उन्होंने बड़ा समझाया, नहीं जी तुहानू समझ नहीं आती, तुहानू पता ही नहीं कारोबार किवें करीदा है। मैं आख्या चल कुर्बानी कर लिया कर। आंदा लो ये केड़ी गल कर दी जे, जेड़ा 1.5 लाख रुपया कुर्बानी दे लाना वो ही किसी को देंगे पैसे बच जाएंगे। और कुर्बानी भी नहीं करता। अल्लाह इन्हां लोगों के कोलों बचा के रखे। और जिन्होंने आदत पईयां ने ना, अल्लाह उन्होंने सही माने दे अंदर मुसलमान बना दे। ये ज़कात माल नूं पाक करती है। अल्लाह जुल जलाल अपने फजल दे नाल, अपनी रहमत दे नाल ओदे अंदर
خیر اور برکت عطا فرما دیندے نے. یہ دنیا تے جدو آخرت دا وقت آئے گا نا اس ویلے اللہ او دے واسطے اجر و ثواب دا حقدار بنا دیں گے. حضرات آؤ ذرا نوٹ کر لیا جے ایک دو گلاں تے دھیان کریا جے. جیڑا زکات دیندا ہے انہوں ملے گا کی؟ جیڑا زکات دیندا ہے انہوں ملے گا کی؟ تے جیڑا نہیں دیندا او دے نال بنے گا کی؟ جیڑا زکات دیندا ہے انہوں ملے گا کی؟ تے جیڑا نہیں دیندا او دے نال بنے گا کی؟ سیانے بزرگ بیٹھے ہو تو آڈے جا بزرگاں کو ہی سنے ہیں کہ سکے دے نال گلا بھی کیوں جی سکے نال گلا بھی وہ پنڈ دے رہن والے ہو جٹکیاں دیا مثالاں سکے نال گلا بھی مچدا ہے. وہ پتہ جے کیویں بنتا ہے میں اج بھی دسنا چاہنا. آؤ ذرا نوٹ کر لو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی صحیح بخاری دے اندر باب وجوب الزکات دے اندر اور صحیح مسلم دے اندر یہ حدیث موجود ہے. اور اس حدیث دے راوی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے تے فرماندے نے ان رجلا قال للنبی صلی اللہ علیہ وسلم اخبرنی بعمل یدخلنی الجنہ قال مالہ وقال النبی صلی اللہ علیہ وسلم عرب مالہ تعبد اللہ ولا تشرک بی شیئا وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصل الرحم. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا تے آ کے پتہ کی آندا ہے آ کے عرض کردا ہے اے رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ مینوں کوئی ایسا عمل دس دیو. آمنہ دے لال علیہ السلام دے کولوں سوال کردا ہے سونیا مینوں کوئی ایسا عمل دسو کہ جیڑا مینوں جنت دے اندر داخل کر دے وے. سبحان اللہ سبحان اللہ. اور میرے تو اڑے دے سوال ہی عجیب قسم دے ہوندے نے لیکن نبی دے یار نبی دے وفادار آ کے سوال کرتے ہیں آقا سونے کوئی ایسا عمل دسو اللہ دے نبی جی جیدے ہوتے میں عمل کراں تے او عمل میں نو جنت دے وچ لے جائے. اللہ سانو بھی عمل کرنے والا بنا دے وے. تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے میرے آقا علیہ السلام نے اجے جواب نہیں دیتا تے آقا علیہ السلام دے یار جڑے نے انہوں نے سنے ہیں تے کہن لگے اے بندہ آخر کی چاہتا ہے ادا مقصد کی ہے ادا گل کرن دا ارادہ کی ہے تے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ تو انو سمجھ نہیں آئی اے دسو تے صحیح سب تو زیادہ اہم گل کیے کیڑی چیز دی زیادہ
ضرورت ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یاد رکھو سب تو اہم گل جیڑی ہے اللہ دی عبادت کرنا تے نال میرے آقا فرماندے نے اس اللہ دی توحید دے نال شرک نہیں کرنا اللہ دی عبادت کرنی ہے تے شرک کرنا شرک بھی نہیں کرنا تے میرے آقا علیہ السلام فرماندے نے نماز بھی کیوں جی کم اوکھا جیا ذرا نماز بھی پڑھنی ہے یہ میری گل نہیں حدیث دے الفاظ نے آمینہ دلال علیہ السلام فرماتے نے تعبد اللہ اللہ دی عبادت کرنی ہے ولا تشرک بھی شیئا اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا وَتُقِيمُ الصَّلَاةَ نماز بھی پڑھنی ہے کہ میں پہلے بھی دسیا جیڑا بندہ نماز نہیں پڑھتا اہل حدیث تدبی اہل سنت تدبی دیوبندی تدبی اس دنیا دے اندر اپنے آپ مسلمان آخدا تدبی کسی بھی فرقے نال تعلق رکھدا تے جیڑا نماز نہیں پڑھدا او مشرک ہے بے نماز کیوں جی بے نماز مشرک ہے تے مشرک جنت وچ جا سکدا نہیں اللہ سانو شرک دے کولوں بچا لے اوے اتنا کچھ کرنے تے کئی بیچارے سال بسالے عید دی نماز پڑھ لئی یا 8 دن بعد جمعہ پڑھ لیا ایک پڑھ لئی 4 چھڈ دتیاں اینو نماز نہیں آکھیا جاندا اینو نماز دا مزاق آکھیا جاندا اللہ سانو اس مزاق دے کولوں بھی بچا لے تے آمینہ دلال علیہ السلام فرماتے نے وَتُقِيمُ الصَّلَاةَ نماز بھی بولو نماز بھی کنیاں پھر آکھو کنیاں 5 تے اگے آقا فرماندے نے وَتُؤْتِ الزَّكَاةَ جنہاں نو اللہ نے مال دیتا انہاں زکات بھی دینی ہے وَتَصِلُ الرَّحِمَ تے نال صلہ رحمی بھی کرنی ہے تے آؤ نا ذرا ایک اور حدیث سن لو اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے میرے آقا علیہ السلام دے کول ایک دیہاتی آ کے جنت دے داخلے دا فارمولا پوچھدا پیا اج جویں ساڈے زمیندار نہیں آندے کہ کنکن سٹا لگ گیا تے کوئی فارمولا دسو کوئی سنڈی نہ پی جائے بیماری نہ لگ جائے تے اے پنڈ دا بندہ دیہاتی آیا آ کے آندا سونے محبوبہ جنت وچ جان دا کوئی فارمولا ہی بیان کر دیو تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا والذی نفسی بیدی لا ازید علی ھذا فلما ولا قال النبی صلی اللہ علیہ وسلم من سرہ ان ينظر الى رجل من اہل الجنہ فلینظر الى ھذا آمینہ دلال علیہ السلام نے جنت وچ جان دا آسان جہا فارمولا دسیا تے اسے وقت ہی نا اے بندہ الفاظ سن لیندا ہے فارمولا سن لیندا ہے تے پتہ دے کی آندا قلعے والیو آندا والذی نفسی بیدی
رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اس رب دی قسم ہے جدے قبضے دے اندر میری جان ہے لا ازید علی ھذا سونے محبوبہ جو تسی دسیا جو بیان فرما دیتا جے اللہ دے نبی جی میں اے دے وچ گھاٹا بھی نہیں کراں گا تے وعدہ بھی نہیں کراں گا اینی گل کیتی تے نال ہی مڑ پیا حدیث دے الفاظ نے آقا فرماندے نے فلما ولا جدوں او بندہ منہ موڑ کے کنڈ موڑ کے واپس جان لگا آمنہ دلال علیہ السلام نے کی فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم من سرہو ان ینظر الى رجل من اہل الجنہ فلینظر الى ھذا آقا فرماندے نے میرے صحابہ اور جیڑا بندہ اے چاہتا ہے کہ میں جنتی بندے نو ویکھ لا اللہ اللہ اور کیسے پیارے الفاظ نے من سرہو ان ینظر الی رجل من اہل الجنہ جیڑا بندہ ایسے بندے نو ویکھنا چاہتا ہے کہ جیڑا بندہ ہے ہی جنتی جیڑا بندہ ہے ہی جنتی تے آقا فرماندے نے او بندہ اس بندے نو تک لے آ جیڑا منہ موڑ کے واپس جا رہا ہے نا آ جدی کنڈ نظر آندی ہے پئی آقا فرماندے نے اس بندے نو تک لو اے بندہ جنتی جے اللہ اللہ تے میرے آقا نے پتہ کی فرمایا سی جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبادت رب دی سارے کرنی ہے اللہ نال کسے میں شریک بھی نہیں بنانا نمازاں بھی پڑھنیاں نے زکات بھی تے صلہ رحمی بھی اے میرے آقا نے فارمولا دسیا جنت دا اللہ اللہ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم حجت الوداع دے اندر نا آقا فرماندے نے اتقوا اللہ ربکم اے میرے صحابہ اتقوا اللہ ربکم تسی اپنے دلوں دے اندر اپنے رب دا ڈر پیدا کرو وَصَلُّوا خَمْسَكُمْ تے 5 نمازاں کنیاں کئی آندے جے نہیں 2.5 5 سانوں چاہیے نہیں 2.5 فجر تے ظہرین تے مغربین نہیں اسی 2.5 بننیاں نے تے آقا فرماندے نے وَصَلُّوا خَمْسَكُمْ میرے امتیوں نمازاں 5 پڑھنیاں جے وَصُومُوا شَهْرَكُمْ تے اے جڑا مہینہ جا رہا ہے اے دے روزے بھی رکھنے جے وَأَدُّوا زَكَاةَ أَمْوَالِكُمْ جیڑا مال اللہ نے دیتا وہ دیز وچوں زکات بھی دینی ہے وَأَطِيعُوا ذَا أَمْرِكُمْ تے جیڑا بھی تانوں حکم دیتا جائے او دی اطاعت کرنی ہے تے ایک کام جیڑا بندہ کر لوے گا تَدْخُلُوا جَنَّةَ رَبِّكُمْ اللہ تانوں اپنی جنت دا سرٹیفکیٹ عطا فرما دیں گے اے حجت الوداع دا موقع سمجھ آئی کہ زکات دینی ہے زکات دینی ہے
تے جیڑا بندہ زکات دیندا ہے، صدقہ دیندا ہے، خیرات دیندا ہے، تے جنہاں نوں سوچ ہے نا ہائے ہن کی لبے گا، تیری کوئی لبنا تو چاہیے نا۔ اور قرآن دے الفاظ سن لو، اللہ فرماتے ہیں وَمَا آتَيْتُم مِّن زَكَاةٍ، کہہ دو سبحان اللہ، وَمَا آتَيْتُم مِّن زَكَاةٍ تُرِيدُونَ وَجْهَ اللَّهِ فَأُولَئِكَ هُمُ الْمُضْعِفُونَ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں اور جیڑے تسی زکات دیندے ہو، جیڑا تسی صدقہ دیندے ہو، جیڑی خیرات اللہ دے راہ وچ کردے ہو، کیوں؟ تُرِيدُونَ وَجْهَ اللَّهِ، لوگی آکھن بڑا سخی ہے اس واسطے، کیوں جی؟ تُرِيدُونَ وَجْهَ اللَّهِ، اس واسطے صدقہ دیندے نے، اس واسطے خیرات کردے نے، اس وجہ تو زکات دیندے نے کہ ساڈا رب ساڈے تے راضی ہو جائے۔ تُرِيدُونَ وَجْهَ اللَّهِ، اس واسطے اللہ دے راہ وچ خرچ کردے نے کہ اللہ ساڈے اُتے راضی ہو جائے۔ تے اللہ ذوالجلال فرماتے ہیں فَأُولَئِكَ هُمُ الْمُضْعِفُونَ، اللہ انہاں لوکاں دے مالاں نوں ڈبل کر دیندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے آؤ صدقہ دین نال، زکات دین نال، خیرات اللہ دے رستے دے اندر کرن نال مال گھٹدا نہیں۔ کئی آندے نے میرے کول تے لاکھ ہی ہے، جے 1000 دے چھڈیا تے لاکھ دا تے لاکھ ہی ٹوٹ گیا، ہن لاکھ تے رہنا ہی نہیں۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما نقصت صدقۃ من مال وما زاد اللہ عبدا بعفو الا عزا وما تواضع احد للہ الا رفعہ اللہ۔ ترجمہ کیے آقا فرماتے نے ما نقصت صدقۃ من مال، صدقہ جیڑا ہے زکات جیڑی ہے کسے دے مال نو گھٹ کردا نہیں۔ میں نہیں آندا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت دے وچوں اعلان فرمایا ہے۔ آقا فرماندے نے صدقے دے نال زکات دے نال کسے دا مال گھٹ ہوندا نہیں۔ ہوندا کی ہے وما زاد اللہ عبدا بعفو، تے جڑا بندہ کسے نو قرضہ دیتا ہے یا کسے نے زیادتی کیتی ہے، آقا فرماندے نے جیڑا بندہ معاف کر دینا ہے، قرضہ دے دیتا ہے، انہوں نے بیچارے کو اتنی طاقت نہیں کہ میں واپس دے دیا، تے آقا فرماتے ہیں وہ بندہ معاف کر دینا ہے۔ آمینہ دلال علیہ السلام فرماتے ہیں اللہ اس معاف کرنے والے نو بلند کر دیندے نے، اللہ اس بندے دی عزت دے اندر اضافہ کر دیندے نے۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے وما تواضع احد للہ وما تواضع احد للہ الا رفعہ اللہ۔
آقا فرماتے ہیں جڑا بندہ اللہ دے واسطے جھک جاندا ہے، اللہ دے واسطے جھک جاندا ہے، رمضان دا مہینہ رب کو جنت لین دا مہینہ، کئی اس دنیا دے اندر میں اپنے بھرا نال بولنا کیوں جی وہ ایویں ہی ہے نا، کیوں انہیں میرے اتنے اے ظلم کیتا سی، انہیں میرے نال آزیاتی کیتی سی، انہیں مینو پیسے نہیں سی دیتے، انہیں مینو رشتہ نہیں سی دیتا، میں یہ مرن جیون ہی ختم کر دیتا، کیوں جی یہ نہیں ہے نا، ختم ہو رہے ہیں نا، وہ ایسے معاشرے کے اندر مرن جیون مک گئے ہیں، بھراواں دے نال، بہناں دے نال، رشتے داراں دے نال، آنڈیاں گوانڈیاں دے نال کی یہ نہیں ملنا، اچھا اینی آکڑ آ گئی میں نہیں ملنا تے میں کردیا ابلیس جیڑا او جہنم دا بالن بن گیا اور میں کردیا بزرگوں جوانوں ماؤں بہنوں میں کردیا جنت تو دور جانا ہے، اگر اسی چاہنے ہیں جنت حاصل کریے تے آقا علیہ السلام دے اس فارمولے تے عمل کر لو، وَمَا تَوَاضَعَ أَحَدٌ لِلَّهِ، جڑا بندہ اللہ دے واسطے جھک جاندا ہے، زیادتی کیتی ہے تد بھی، ظلم کیتا تد بھی، اور رشتہ نہیں دیتا تد بھی، گوانڈی ہے اپنے بیگانے تد بھی، اللہ ذوالجلال دی قسم جے اے موقع پھر نہیں جے ملنا، وَمَا تَوَاضَعَ أَحَدٌ لِلَّهِ، اللہ دے واسطے جھک کے تے انہوں جا کے سینے نہ لا لو تے کی ہوگا، ادھر تسی اللہ دے واسطے جھک جاؤ گے، إِلَّا رَفَعَهُ اللَّهُ، اللہ اس بندے نو سارے جہان تو بلند کر دے گا، تے جس بندے نو اللہ ذوالجلال بلند کر دے اللہ عظمت عطا کر دے پھر انہوں کوئی جنت وچ جان تو روک سکتا، کیوں جی ادب نال، پیار نال، محبت نال، میں تے پیار تے محبت لے کے آنا، ایک سوال کراں جواب دیو گے؟ بولو، وہ چندہ نہیں ہے یہ مانگدا، سوال ایک کراں جواب انصاف نہ دیو گے؟ لو ایک گل جیڑا رب نے پردہ رکھے میں نہیں رکھ دینا، اپنے گرے بانچ جھاتی پا کے نظر آپ ہی دوڑا لو کہ اسی کنی کو قطع تعلقی کی، کیوں جی پتہ ہے نا، اے ویکھو اللہ دا واسطہ جی، ہاتھ جوڑ کے کہنا جمعے دے بعد انہاں دے کول جا کے انہاں نو سینے نہ لا لو، رب تانوں جنت عطا کر دے، کیوں جی کرو گے نا؟ کیڑا کیڑا بندہ وعدہ کرتا کہ اسی یہ کام کرا، اجے نہیں دل کرتا، اجے نہیں دل کرتا تہاڈا، کیونکہ دل سخت ہو گئے نے، اللہ انہاں سارے دے دلاں نو نرم فرما، اوے رب دا واسطہ جے دشمنیاں چھڑ دیو، جے ایتھے بیٹھے ساتھ پورے ہو جان تے دل وچ نفرتاں ہون تے پھر جنت دا حقدار بن سکدا نہیں بن سکدا۔ آؤ
ایک اور حدیث سن لو، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماتے ہیں سلاسن اقسم علیہن واحدثکم حدیثا فاحفظوہ۔ میرے آقا علیہ السلام دے صحابی حضرت ابو قبشہ انماری رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ ذوالجلال دی قسم ہے میں آمنہ دلال علیہ السلام دے کرو سنے ہیں سلاسن اقسم علیہن واحدثکم حدیثا فاحفظوہ قال ما نقص مال عبد من صدقۃ ولا ظلم عبد مظلمۃ فصبر علیہا الا زادہ اللہ عزا ولا فتح عبد باب مسئلۃ الا فتح اللہ علیہ باب فقر۔ جگہ دے پیر علیہ السلام نے تین گلاں تے قسم اٹھا کے اعلان فرمایا، آقا فرماندے نے جڑا بندہ صدقہ دیندا ہے اللہ دا مال گھٹ نہیں جے کردا، میں رب دا نبی قسم چک کے اعلان کر رہے ہاں او دے مال دے اندر اللہ اضافہ فرما دیندے نے، جڑا زکات دیندا ہے اللہ دے مال دے اندر برکتاں فرما دیندے نے، تے نال میرے آقا فرماندے نے اور جڑے بندے تے ظلم کیتا گیا اگر اس مظلوم نے صبر کیتا اس صبر دی وجہ تو اللہ اس بندے دی عزت دے اندر اضافہ کر دیندے نے۔ لو جے تسی نہیں نہ معاف کرنا تے جنہ تے ظلم ہو گیا پہلی گل جے تسی جا کے معاف کرتے ہو سینے نال ہو گے اللہ تانوں بلند کر دین گے، تے اے اپوزٹ پھر اگر تسی معاف نہیں کرو گے تے او ظلم تے صبر کر دینے اللہ پھر انہاں دی عزت دے اندر اضافہ فرما دیں گے۔ تے نال میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال دی قسم ہے اور جیڑا بندہ منگدا رہندا ہے منگن دا راہ کھول لیندا ہے ہر وقت منگدا رہندا ہے میرے آقا فرماندے نے جیڑا بندہ سوال کرن دا عادی بن جاندا ہے آقا فرماندے نے اللہ دے واسطے پھر غربت دے دروازے کھول دیندے نے۔ اللہ سانو بچا کے رکھے۔ تے حضرت جابر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے آقا فرماندے نے جڑا بندہ زکات دیندا ہے قال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارأیت ان ادى الرجل زکات مالہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ادى زکات مالی فقد ذهب عنه شره۔ آمینہ دلال علیہ السلام فرماتے ہیں ایک بندہ آیا کہ عرض کردہ آقا سونے مینوں دسو اگر کوئی بندہ اپنے مال دے وچوں زکات دے تے پھر کی ہوئے گا؟ آمینہ دلال علیہ السلام فرماتے ہیں جس بندے نے اپنے مال دی زکات دے دیتی فقد ادى شرہ اوہدے مال دے وچوں برائی تے شر ختم ہو جاندا ہے اور جیڑا بندہ زکات دیندا ہے جیڑا بندہ زکات ادا کر دیندا ہے اللہ دے مال دے وچوں برائی نو شر نو ختم کر دیندے نے۔ تے نہیں سمجھ آئی تے آقا فرماتے نے اذا ادیت زکات مالک فقد اذهبت عنك الشر۔ جب بندہ اپنے مال دی زکات ادا کر دے تے آمینہ دلال علیہ السلام فرماتے نے تے آٹومیٹکی او دے مال دے وچوں شر ختم ہو جاندا ہے برائی مک جاندی ہے۔ تے آؤ نا اے زکات جیڑی ہے اے کی کردی ہے؟ آقا فرماندے نے حسنو اموالکم بالزکات۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے
اور لوگوں اپنے مال دی زکات دیو، اے جڑی زکات دیو گے اے تواڈے مال دی محافظ بن جائے گی۔ گل میں رکھن دی لوڑ کوئی نہیں۔ آقا فرماندے ہیں تسی زکات دیو گے، اے زکات آپ ہی تواڈے مال دی حفاظت کرے گی۔ تے آمنہ دلال علیہ السلام نے فرمایا جڑا بندہ زکات دیندا ہے اور قیامت دے دن کدے نال ہوئے گا؟ فائدہ تو ہونا چاہیے نا، کیوں جی؟ فائدہ ہونا چاہیے نا۔ اب ایک اور فائدہ کیویں دا ملن لگ گیا ہے۔ آقا فرماندے نے میرے آقا علیہ السلام کو ایک بندہ آیا، جاء رجل من قزات الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال انی شہدت اللہ الہ الا اللہ وانک رسول اللہ وصلیت الصلوات الخمس وصمت رمضان وکنته وآتيت الزكاة فقال رسول الله صلى الله عليه وسلم من مات على هذا كان من الصديقين والشهداء۔ قزا قبیلے دا ایک بندہ آمنہ دلال علیہ السلام کو لایا، آ کے آندا سونے محبوبہ میں گواہی دینا اللہ دے علاوہ الہ کوئی نہیں، تواڈے علاوہ اطاعت دے لائق کوئی نہیں، میں گواہی دینا سونے میں 5 نمازاں پڑھاں گا، رمضان آئے گا تے روزے بھی رکھاں گا، وَقُنْتُهُ تے میں قیام بھی۔ کیوں جی؟ جڑے کر رہے ہیں انہوں نے مبارک ہوئے، جڑے نہیں کر رہے اجری وقت سے کر لو۔ وَقُنْتُهُ سونے میں قیام بھی کراں گا، تے میرے آقا نو آندا ہے سونے قیام بھی کراں گا تے زکات بھی دیاں گا، تے اللہ دے نبی جی میں کم کراں گا۔ تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جڑا بندہ ایک کام کرتا دنیا تو ٹر گیا، 5 کام توحید، رسالت تے نمازاں، رمضان دے روزے، قیام تے زکات، میرے آقا فرماندے نے جڑا بندہ ایک کام کرے گا، ایک کام کردا کردا دنیا تو چلا گیا تے اے بندہ قیامت دے دن جڑے صدیق نے انہاں دے نال ہوئے گا اور جڑے شہید نے انہاں دے نال ہوئے گا۔ تے اے زکات جڑی ہے جگہ دے پیر علیہ السلام دے کول ایک بندہ آیا، آ کے آندا ایکم یحفظ حدیث رسول اللہ عن الفتنہ قال قلت انا احفظه کما قال قال انک علیک لجاری فکیف قال قلت فتنة الرجل فی اہلہ وولدی وجارہ تکفر الصلاۃ والصدقۃ والامر بالمعروف والنہی عن المنکر۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماتے نے ایک دن آقا علیہ السلام نے فتنے دے متعلق حدیث بیان کی تھی۔ آقا فرماتے نے کنوں یاد ہے؟ حضرت حذیفہ کھڑے ہو جاندے نے آندے نے سونے ہمیں نو یاد ہے جویں آقا علیہ السلام نے فرمایا تے جگاں دے پیر فرماندے نے جدے وچ جرت ہے کھڑا ہو کے دسے آقا نے فتنے دے بارے کیا کیا ہے تے حضرت نبی علیہ السلام دے صحابی حذیفہ دے نے کہ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا سی فتنے جڑے نے اے اہل و عیال دے وچوں، اولاد دے وچوں، ہمسایاں دے وچوں، گوانڈیاں دے وچوں ایتھوں فتنے اٹھدے نے تے آقا فرماندے نے نماز صدقہ، نماز تے صدقہ تے زکات، نیکی دا حکم کرنا، برائی تو روکنا،
جڑا بندہ ایک کام کرے گا اللہ اس بندے نو فتنیاں دے کولوں بچا لین گے. اللہ اللہ آؤ نہ آؤ. آقا فرماتے نے صدقہ تے زکات جیڑا ہے نا ایک معمولی عمل نہیں. آقا فرماتے نے ان الصدقہ لتطفئ غضب الرب. جگاں دے پیر علیہ السلام فرماتے نے یہ صدقہ تے زکات جیڑا ہے اللہ دے غضب نو ختم کر دیندا ہے, اللہ دے غصے نو مٹا دیندا ہے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آؤ نظر آخری حدیث سن لو میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمینہ دلال علیہ السلام فرماتے نے اللہ نے قرآن نازل کر دیتا ہے اور یہی زکات ہے جنہوں نے زکات نہیں دیتی زکات کا انکار کر دینے. میرے پیارے ابو بکر نے زکات کا انکار کرنے والے دے خلاف اعلان جہاد کر دیتا ہے. تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بڑی پیاری تے بڑی گواہی بیان کی تھی. بڑی اہم گل جے سن لو. آقا فرماتے نے وَلَمْ يَمْنَعُوا زَكَاةَ أَمْوَالِهِمْ إِلَّا مُنِعُ الْقَطَرَ مِنَ السَّمَاءِ وَلَوْلَا الْبَهَائِمُ لَمْ يُمْطَرُوا أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم. آقا فرماتے نے جدوں لوگ اپنے مال کی زکات دینا بند کر دیں گے زکات دینا بند کر دیں گے. اب میں ایک نقطہ تمہیں سمجھانا چاہنا. آقا فرماتے ہیں جدو بندے لوگ اپنے مال کے وچوں زکات دینا بند کر دیں گے آقا فرماتے ہیں الا منع القطر من السماء اللہ پھر آسمان تو اپنی رحمت کی بارش بھی بند کر دیں گے. دیکھا جی عذاب لوگ زکات دینا بند کرتے ہیں اللہ آسمان تو بارش بند کر دیتے. تو زکات نہ دیں گے تو بارش پتہ پھر کنی دیر بند رہی. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَلَوْلَا الْبَهَائِمُ لَمْ يُمْطَرُوا. اور میرے امتیوں اگر ایس زمین تے چل دے پھرتے اے جانور مجھاں گاواں بکریاں اے چرندے پرندے اگر اس زمین تے نہ ہوندے تے تواڈے زکات نہ دین دی وجہ تو اللہ آسمان تو کدی بھی بارش نازل نہ کرتا. آدھے نا سکے دے نال گلا پلتا ہے کیوں جی ایویں ہی ہے نا سکے نال گلا ہوں مثال سمجھو سکے دے نال گلا پلتا ہے پیا جہے تے بیچارے زکات جنہاں تے واجب ہی نہیں انہاں دا کوئی قصور ہے کوئی گناہ ہے اور کوئی غلطی ہے تے جہے زکات دیندے نے انہوں نے بھی کوئی غلطی زکات دے رہے ہیں نا تو جب سپ بن کے بہ گئے اور قرآن اعلان کرتا ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب علیم. اللہ نے اپنے پیغمبر تے قرآن نازل کر دیتا ہے کہ جڑے لوگ سونا چاندی خزانہ جمع کر کے رکھ دے رہے اللہ دے راہ وچ خرچ نہیں کرتے فبشرهم بعذاب علیم. سونے انہاں نوں خوشخبری دیو دردناک قسم دے عذاب. اور اگے فرمایا یوم یحما علیہا فی نار جہنم
فتقوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لانفسكم فذوقوا ما كنتم تكنزون. اللہ رب العالمین فرماندے نے کہ قیامت دے دن پھر ایک خزانے جدی زکات نہیں دیتی گئی، جنہیں جو صدقہ خیرات نہیں دیتا گیا، یہ سارے مال کٹھیا کیتا جائے گا، اگ دے اندر تپایا جائے گا. پھر ایک مور ایک گولے دی شکل دے اندر انہاں دیاں پیشانیاں تے انہاں دیاں کنڈاں تے انہاں دے سجے انہاں دے کھبے داغ لائے جان گے، بار بار انہاں نو وہ عذاب دیتا جائے گا اور پھر انہاں نو آکھیا جائے گا ھذا ما کنزتم لانفسکم. ایک سپ دی شکل بن کے اے مال آئے گا، اکھاں ہون گیاں، ڈنگ مارے گا، بندہ آکے گا تو کون ہے؟ اے آکے گا ھذا ما کنزتم لانفسکم، میں وہ مال ہاں جی تو زکات نہیں سے دیندا، میں وہ مال ہاں جی جو صدقہ خیرات نہیں سے کردا. فذوقوا ما کنتم تکنزون. ہوں تیرے واسطے رب نے عذاب تیار کر دیتا، ہوں چکھ دا رہا ہے جہنم کے اندر. اللہ سانو بچا کے رکھے. اور سکے نہ گلا بلدا پیا. اب اندے ہو نا آسمان تو طرح طرح دے عذاب آ رہے ہیں نا. اے سکے نہ گلا بلدا جے پیا جنہاں نو اللہ نے عطا کیتا ہے اپنے مال دے وچوں زکات دیو، لازمی دیو. جنہاں کو زکات دا نصاب نہیں او صدقہ خیرات ضرور کرو. اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.